مک تانگھ گئی، ہو بیلی نہیں آیا، او سانوں روندیاں روندیاں شام ہو گئی۔ مجبور جو ہاں، او وچ گلیاں دے، او سانوں بھوندیاں بھوندیاں شام ہو گئی، سانوں بھوندیاں بھوندیاں شام ہو گئی۔ لایا تلو۔ اوئے، اوئے، اتوں اٹھیں میں نا۔ ایہہ کیہڑی رڑی کڈھوں ایتھے؟ ہیں؟ ایتھے کیہڑی رڑی کڈھوں اے؟ میں؟ ہاں۔ میں اپنا ہاں، تے توں اتھے جا نکلی وڑی۔ او میں باہروں آون آئی آں، توں ایتھے مکالا ملیندا وڑا۔ ہیں؟ نکلن والی کر اتھوں۔ میں ہن اتھے جا نکلاں، توں اینوں سار۔ ہاں۔ تے آلا کوئی ویکھ لیسی تے میرے اُتے بدنامی لگ جاونی ہے تیری۔ ہیں؟ میرے پلے توں ہی رہ جاسی۔ توں پراں نکل۔ ایہہ گل تاں میں تینوں کروں ہاں، میرا اینڈ آیا کھلوتا، توں نکلن والی کر۔ او میرے تاں اپنے ڈھڈ چ وٹ پئے ہوئے آ۔ شالا جڑ پٹی وی تل پوی، ایں مر، ایں مر، اس کماند در وگ جا۔ ہیں؟ ادھر میں وینی، توں اس کماند در وگ جا۔ تساں راتی کی پچایا ہویا؟ ہاں؟ تساں؟ گوبھی۔ ہائے ہائے، اساں دال مسراں دی پچائی ہوئی آ۔ ہاں۔ تے اتوں اساں سادو سوڈے دا گلاس پی بیٹھا۔ اوئے۔ میں تاں ساری رات چرے چرے تے ویہڑا بھر چھڈیا۔ تے توں ہور پاسے تینوں کوئی نہیں جاون ہوندا۔ ہاں۔ جیہڑے پاسے رناں ودیاں ہون، اس پاسے نکلنا۔ او تے پہلے میں وداں یا توں ودی آ؟ اوئے لا میرا نکل۔ ہاں؟ اوئے، اوئے ہوئے۔ جا۔ اوئے، اوئے، جلدی جا۔ آ جاندا پیا، تیرا بیڑا بڈے تے تاسن لایا۔ چلو اپنی عزت بچا تے نکل، تھیں آلیاں ڈٹھا تے انہاں آکھنا، اے تتھے تیتریں دے ودے ہاں۔ ارے کی ویندے پئے ایدے تے؟ ایتھے نا دو ہنساں دے جوڑے بیٹھے ہوندے نے۔ اج او کوئی نہیں، میں انہاں نوں ویندی بیٹھی ہاں۔ واجد تے مزمل، انہاں دا بہوں پیار ہے آپس وچ، پورے تھیں دے وچ مشہور ہے نا۔ اچھا، انہاں دی جوڑی سلامت رہے۔ چل آ جا مڑ آپاں چلیے۔ چل۔ گل سن۔ اے میرے مگیری رلکی رہندی ہے یار۔ جدے مینوں ویندی ہے نا، میرے پیچھے۔ ہاں۔ نہیں۔ آنٹی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ٹھیک ہو جی؟ اللہ دا کرم۔ اے تھوڑا جیہا بھوں جائی لگ۔ ہیں؟ بھوں۔ بھوں ساری داڑھ ہی تیری؟ آئے داڑھ۔ اے ساری تیری ہے؟ چل وی۔ ہاں، توں انج کر۔ میں چھوہر نوں آہنا، او لے جاندا۔ اس نوں آکھو۔ ہیں؟ اس نوں۔ نہیں، نہیں، میرا بیلی ہے، صحیح ہے، کم کری۔ ہاں، میں چھوہر نوں گھلدا۔ ٹھیک ہے، آ جاؤ۔ نکی جئی، نکی جئی، تتلی جئی۔ تے مینوں اے بہوں چنگی لگدی ہے۔ کیڑی؟ ہن مینوں سمجھ ہی کوئی لگی۔ اس بہوں منگیا اے۔ دوویں ویکھ کے ہسدیاں پیاں جویں نہ۔ او دوآ تاں گنگی والا سین ہے، دوویں دا تاں۔ آہو، میں جیڑھی جس بہوں منگیا نا، اس دی گل کر۔ جوڑی چنگی ہے۔ ہیں؟ جوڑی بڑی سوہنی لگسی۔ تھوڑا قد نکا اس۔ اڈی والی جتیاں پہ ویساں۔ آ گل۔ نہیں تاں اوتھے اونوں لٹکا کے نا۔ یا فون لینے آں۔ او فون دا رو بگ جا کے دے۔ نال آپ لگا جا۔ نہیں۔ نہیں، نہیں، میں کمیاں نہیں دیندا۔ اچھا، اودوں اوندے مگر لگا کھلوتا، اودوں کمیاں نہیں دیندا۔ مڑ بھیڑا لگدا ہے بھائی، بھائی میں پہلی گل کیتی آ وی تھیں دے، جویں ہر کسے نہیں۔ چل ٹھیک ہے، چل۔ آ جا۔ او تاں مینوں، اے توں دس کدھر گئی ہوئی ہیں؟ ایہدے نال گئی ہاں پھرن۔ اے بھائی جی میرے نال گئی ہے، اسی میرے گھر گئی۔ وڈی ساری توں ہے، تے میں کتنی واری نجمہ ہوڑیا بھئی آ پھرن ٹرن گھٹ کر۔ دیہات دا ماحول ہے، لوک گلاں کریندے نے۔ تے توں ساری کدی کسے گلی وچ، کدی کسے واہے ودی ہوندی ہے۔ اے کوئی کم ہے؟ بھلا میں سہیلی نال ودی ہاں، میں کدے کسے چھوہراں نال تاں ودی کوئی نہیں ہاں۔ دوست ہے میری۔ او دوست ہے، تے اتھے گھر مری کرنا بھئی گھر آ جاوے، توں وی تے تھائیں گپاں ماری رکھیا کرو۔ بھلا ایڈی وڈی گل تاں کوئی نہیں جیڑھا توں اتنی شروع ہویا کھلوتا ہے۔ میں گھر کلی ہوندی ہاں تے میں جھٹ سارا گھنٹہ دو دے در وگ جانی ہاں۔ او تے بڑیے گھر مری کرنا، گھر بیٹھا گپاں ماریاں، جیڑھا کوئی کرنا، گھر مریا، گھر دا کم نہیں کیتا۔ ویکھ سو کم پئے تے توں صبح نکلی آ تے ہن دوپہر ہو گئے۔ بھلا ساڈیاں ہور وی دوست ہن، انہاں در جانی ہے۔ کیڑھی لوڑ ہے دوستاں نال جاون دی؟ او کل میں جیڑھی شادی کرنی ہے تے میں کسے توں لینا وی ہے بھلا؟ انہاں آکھنا بھئی اے حالت پکی ہوئی نے، تھے پاواں۔ بھلا میں جاونا ہی نہ، کجھ وی نہیں ہوندا، میں شادی نہ کریساں۔ نہ کریسیں، ساری عمر میں تینوں بوہے تے باہر رکھنا۔ تے میں تیرے واسطے بوجھ ہاں؟ بوجھ تے پرناونا کوئی نہیں، تیرا فرض ادا میں کوئی نہیں کرنا۔ میں کوئی نہیں شادی کرنی۔ کائیں توں شادی کرنی۔ ہن کوئی گرہ پکا، میں کم تے وی نکلنا ہے۔ انہاں رکھ کے کی کردا ودا ہے؟ انہاں رکھ کے کہیں۔ او دھاڑ نہیں، دھاڑ او۔ ہاں۔ اوتھوں روک کے بھوں دا لے کے۔ ہاں۔ تے او تے جا کے دے آ۔ ہاں۔ مڑ اوتھے بہہ نہ جاویں، چاہ کان، پانی کان، ٹکر کان بہہ نہ جاویں۔ پی کے نوں آونا۔ ہاں۔ اوتھے چاہ، پانی، ٹکر نہ کھاویں۔ بھلا کی آکھیا؟ ہاں۔ بھوں چا کے اوتھے دیونے۔ ہکو، ہکو، ہکو۔ دو ودی ہوندیاں نا، ہک چھوٹی ہے، اوہدے گھر دے آونے۔ کدے ہور دے نہ دے آویں۔ او تاں او سال جاسی۔ بہہ نہ رہویں اوتھے۔ ایتھوں کاہے صدقے ہونا، جس تینوں رکھے ہویا ہے۔ ٹھیک ہے۔ ابا پتہ نہیں کدے وگ گیا ہے، گھر وی کوئی نہیں۔ ابا۔ پتر گوری، کدے لگی ودی؟ گھر وی کوئی نہیں ہے توں۔ میں اوہ تاں سہیلی لے لگی ودی ہس۔ گوری میرا پتر، نجمہ تے توں ٹردیاں پھردیاں نظر آندیاں نیں، کدی ایں، کدی ایں۔ او گھر وی کدی ٹک پیا کر۔ او گھر دا کم وی سارا ہوندا تے میں بڈھا بندہ کیہڑا کیہڑا کراں؟ تے ابا میں سہیلی کول جانی تے کی ہو گیا؟ جھٹ بہہ جانی اوندے کول جا کے۔ بالکل تے ٹھیک گل ہے، توں سہیلی کول وگ جانی ہے، لیکن کچھ دھیان رکھیا کر گھر دے بارے وی۔ باہر ویکھے نا کہ دنیا ویہندی ہے، کدی تسی ایں وگ جاندیاں نیں، کدی ایں وگ جاندیاں نیں۔ نہ گیاں کرو، سیانی بن۔ گوری، توں نجو نال ٹردی پھردی نظر آندی ہے، کدی گھر وی ٹکیا کر۔ کی حال ہے؟ ٹھیک ٹھاک پتر۔ گوری، توں اندر جا۔ خیر ہووے پتر۔ کردا کھلا چاچا؟ اوہنوں سمجھیندا پیا سوں کہ گھر لا ٹک پئی کر۔ تے چاچا، میں تیرے نال ہک گل کرنی آہی۔ حکم کر میرا پتر۔ پتر علی، اے گوری تے توں کیہڑا تساں رل کے دودھ پیتا ہویا ہے؟ او وی تے رشتہ تینوں قبول ہو سکدا ہے۔ او چاچا، تیری گل بجا ہے، لیکن چاچا، میں تاں گوری نوں کدی اس نظر نال ویکھیا نہیں، میں تاں بھیناں دی نظر نال ویہنا چاچا۔ اچھا، باقی ایہہ گل ہے کہ ویکھنا میں بڈھا بندہ، میں وی اپنا سہارا بننا چاہندا کہ کوئی میرا سہارا بن کے رہوے۔ اگر تیرا رشتہ مدے چ کراں تے میرا سہارا کون بنسی؟ چاچا ویکھ، اے رشتہ جیہڑا نا، اللہ پاک جیہڑا او جوڑے آسماناں تے بنائیندا۔ اللہ کریسی کوئی گوری بھین نوں کوئی میرے نالوں وی چنگا مل جاسی، جیہڑا تیرا وی خیال رکھسی، اوندا وی خیال رکھسی۔ لیکن چاچا، گل دل دی ہے، مینوں نجمہ پسند ہے چاچا۔ میں شادی کرنی تاں بس نجمہ نال ہی کرنی ہے، میں ہور کسے نال شادی نہیں کرنی چاچا۔ میری ایہہ ضد ہے، ضد سمجھ لویں تاں ایہہ بس چاچا۔ اچھا پتر، توں انج کر، باہر جا کم شم کر، باقی میں تیرے بارے سوچینا، کوئی بہہ کے وی سوچینا، تے دل دے وچ نہ گل سوچ کے مڑ تینوں دسیساں وی کی میرا حال سوچینا اس گل دے بارے۔ چاچا بہرحال توں سوچ، ہک واری سوچ تے بھاویں 100 واری سوچ، میں شادی نجمہ نال کرنی ہے، صرف نجمہ نال کرنی ہے، ٹھیک ہے؟ چلو ٹھیک ہو گیا۔ پر یسو پتر میرا ہا پیا آہندا نجمہ نال شادی کردا۔ چلو او جانے، کچھ کرینا۔ ہن مینوں ایہہ گل دسو، سیانیاں دی گل بنی ہوئی ہے بھئی بھیڈ دا بھنا چوتنا تے تاں روونا تے تاں توتنا۔ ہن توں بھلا میتھے لاہنا تھئی ہے۔ نتی جئی ہائیں جے ملا تینوں اساں تھیا منتاں تر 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 تے تینوں ایتھوں تائیں لے تے آندا ہے۔ ہیں؟ ہن اللہ دے بندیا، تھاد آلیاں توں میں چوری لتدا ودا ہوناں۔ مڑ دوئے نمبر تے جے نہ جو اساں تھیا تولوں پیسے لے تے بل تارے آں، انہاں دے تولوں میں لتدا ودا ہوناں۔ آئے ویہدی پئی ہیں۔ تینوں واسطہ ہے جاں تینوں پیدا کیتا ہے۔ ہن ستن تائیں بھلا انہاں دانیاں نوں ساویاں رکھنا ای۔ او توں تھوڑا جیہا ٹھاؤ ٹارو، ہتھ مارو، تھوڑا ملت دے پیسے تاں لائے جاویں نو۔ او جیہڑے توں مینوں نفع دیونے، مینوں سارا پتہ ہے۔ میں جن آں۔ ہیں؟ جن آں۔ ابا دسیندا وی جیہڑا فرشتہ ہونا ہے نا، او وی چٹے بانے چ ہوندا۔ خنزیر ہے، ہیٹھلا بانا تاں فرشتے والا، اتلا منہ او شیطان والا۔ گل سن، ہیٹھلا بانا پہلے وے نا، میری گل سن۔ انج ہے بھئی موٹر دا بل جیہڑا، ہاں۔ اوہدی کل آخری تاریخ ہے۔ ہاں۔ 8700 روپیہ تیرے ال بندا۔ ہاں۔ او شامی اپڑا۔ ہن سن لے، اپنے کناں نال سن لا، بے شرم تے بے حیا۔ ہن سن لا۔ کون بیٹھا ہے؟ ایتھے تیری پھوپھی نہیں، میں منجی نال گل کریندا پیاں۔ اچھا، حسین نوں الاما دیندا پیاں۔ اپنی پھوپھی نال گل کر۔ ہاں، اوہنوں الاما پیا دینا وی پیسے جے نہ لعنتیاں دے دیونے نو مزے رہنو۔ اے ہک تینوں اسی موٹراں دے پانی دیویے۔ میں تینوں تاں نہیں لعنتی سدیا۔ اے ہک منٹ ٹھہر جا۔ تیری سکدی پئی آ تے پانی نوں کائیں لایا؟ اللہ دی ذات۔ نہیں۔ ہاں؟ نہیں، میں پانی لایا۔ میرا پانی لگا۔ نہیں، تے تہاڈے ال پانی دے پیٹر لدے ہوئے نے۔ اے موٹر دا پانی لیندا۔ تہاڈی بھوئیں چ نال ادلے سٹیندے۔ ملا آ تے سچا بہت سٹیندے۔ گل سن، 8700 روپیہ چاہیدا۔ نہیں تاں میں لوتھا مار کے دند کڈھ سٹساں۔ لوتھا مار لینا، ایہہ ضرور تھویندا رہنا۔ پہلاں مار لے، مار۔ اصل دے وچ نا پیسے تیرے دیونے جے توں چپ کر تے حیا کریندا پیا۔ ہاں۔ پیسے نہ دیونے ہوندے تاں تینوں میں دساں۔ ہن دیکھ لیا، تہاڈے سامنے لعنتی لوتھا مار تے ودھیا۔ او تھوڑا ہن وڈی ہو جا۔ او میری بدنامی تے بے عزتی تاں نہ کرا۔ وے کی ہویا ای؟ جدوں ہی ٹکریا، روندا ہی ٹکریا، کی ماں مر گئی ای؟ نہیں۔ پیو مر گیا ای؟ نہیں۔ یا کوئی لنگھدا لیندا ترک گیا ای؟ چتا رہیا۔ ہاں۔ سیانیاں دیاں سچ گلاں بنیاں ہوئیاں۔ ہاں۔ لاہور دا راہ سارے دسیندے، کرایہ کوئی وی نہیں دیندا۔ اج تائیں مینوں ایہہ کسے وی نہیں آکھیا بھئی روونے، تے آ کڑمیا موڈھا ہی اس تے رو۔ وے۔ ہاں۔ کڑمیا، کڑمیا، موڈھا ہی تے سر رکھ۔ آ اپنی منجی دے نال تھلا موں۔ اچھا۔ تے واجد دے پیسے دیونے آ، 8700 روپیہ وی لوتھا مار دیا بل دے پیسے وا۔ تے دے چھوڑے آ۔ ہاں۔ جیہڑی چیز لونی ہوندی اے تے بڑا غریب بن کے میں، جیہڑے دیونی ہوندی اے انہاں دے کول لڑنا ہے۔ کیوں؟ ابا دسیندا، یا اس آکھیا مندن لدیا منہ ڈیندا ہوندا، تے یا اس آکھیا مرن لدیا منہ ڈیندا ہوندا۔ تیرے تاں کسرتی ڈنگا ہویا ودا۔ ہاں۔ چٹ ہوویں۔ تے او ہن دیونے تھوڑے تھوڑے طور تے۔ اونوں دے چا۔ ہاں۔ کیوں اپنی بے عزتی کرینا ہے؟ او منہ ننگا جیا بندہ ہے۔ اس تاں کوئی نہیں بندے سامنے عزت کرنی، او سنا دیونی نہیں ٹکا کے۔ توں دینی ہے؟ کیشا؟ پیسے میں اونوں دے لواں تھوڑا۔ اگ لگی، پہلے والی گل بعد وچ کرے نا تے بعد والی گل پہلے کرے نا۔ اج مینوں شاتی نے تے کڑما میرے متھے لگا جیہڑا ہر پاسوں مینوں چاٹ لوتھا ہوندا پیا۔ خود کڑما ہویا بنا ہے۔ تے آ منوسیا چکی ودی ہے۔ اللہ۔ لوتھے نہ کھاسیں چفیروں، توں تے تک سکھدا ہی نہیں۔ چلو ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ہویا نہ ہووے تاں کمینہ۔ او پت رنگو، او پت رنگو، ودا ہے؟ او پت رنگ والی رنگو۔ او کون ہے؟ اوہو، بسم اللہ، چاچا آیا بیٹھا ہے۔ جی۔ کی حال ہے چاچا؟ ٹھیک ٹھاک۔ ہور؟ ٹھیک ٹھاک پتر۔ چاچا بیٹھا بیٹھا، میں لبا جانا۔ ہور سنا چاچا، طبیعت سی دا؟ او طبیعت وی چون ودی ہے۔ ماڑا موٹا بیمار شیا رہنا، پر دوائی دوئی کھا لینا۔ تے بس چون ہی گزارا ہوندا ودا۔ توں سنا؟ میں تے ٹھیک ٹھاک ہاں، مڑ ہن بڑھیپا جو آ گیا تے مڑ طبیعت انج ہی رہنی ہے۔ بالکل، بالکل، ایہہ گل ہے۔ تے حکم کر، او کیویں آیا؟ حکم کی ہے؟ توں میرا پتر ہے۔ جی، میں تیرے بوہے تے آیا۔ اپنا ایں سمجھ کے نا، جیویں توں میرا سکا پتر ہے، بھتریے وی آخر پتر ہی ہوندے ہن نا۔ یار، اس گل دی ٹینشن کائی نہ لاؤ، توں کھول کے گل کر جیہڑی آکھن کرنا چاہنا ہے۔ کھل کے گل اے پتر، ویکھے نا کہ گھر دھیاں بھیناں جوان ہو جاون نا، جی ہاں۔ تے بندے بوہیاں تے آندے رہندے نے۔ ہاں جی۔ ٹھیک ہے نا؟ بالکل۔ تیری بھین ہن ہو گئی جوان، ٹھیک ہے نا؟ جی ہاں، جی ہاں۔ تے میں تیرے کول آیا رشتہ منگن۔ اچھا، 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 رشتہ واسطے آیا، نجمہ دے رشتے واسطے؟ ہاں جی، ہاں جی۔ چاچا، تے اس توں مینوں ہور خوشی والی کیہڑی گل ہے؟ توں چاچا آ گیا میرے کول، میری بھین دا رشتہ لین، ایہہ تاں بڑی خوشی والی گل ہے۔ پر ہک گل چاچا ہے۔ کی؟ جیہڑے زبردستی دے رشتے ہوندے نا، ہاں، ہاں۔ ایہہ مڑ پچھے کنڈے بن جاندے تے چمنے پے جاندے نے۔ توں انج کر، او بھئی تیرا آیا سر اکھیں تے ہو گیا۔ پہلے مینوں نجمہ بھین کول تھوڑا جیہا پچھن دے، تے اوہدا صلاح سپا لین دے بھئی اوہدے دل کی گویڑ ہے۔ کیونکہ پیو میرا مرن لگیا، مینوں ایہہ آکھیا، پترا، جیہڑی تیری بھین ہے نا، ایندا ول سوہنا تے چنگا گھر بناویں، جتھے آکھے اوتھے دا گھر بنا چھڈیں۔ ہن اوہدے کول میں پچھن دے۔ چلو، ایہہ گل توں بڑی سوہنی کیتی ہے۔ اوہدے کول توں پچھ لا۔ جی ہاں۔ بھین آدی کولوں۔ ویکھے نا، کوئی میری دھی دی سہیلی بنی ہوئی ہے۔ ہاں، بالکل۔ نہ مینوں امید او نہ ہی کردی۔ تے باقی پچھ لا، بہتر ہوندا ہے۔ اس گل دا مینوں وی پتہ، او سہیلیاں آپاں دے رل جاونا ہے۔ تے اس نہ کائے نہیں کرنی، پر مڑ پچھے گل چنگی ہوندی چاچا۔ چلو، ہاں۔ باقی مینوں ہاں ہے نا رشتے پر؟ توں بے فکر ہو کے جا۔ تے جیہڑا علی میرا پتر ہے نا، تینوں پتہ ہے کہ میرا سکا پتر ہے۔ تے کم کاج وی سوہنا کردا ہے، ٹھیک ہے نا؟ نہیں، اس گل دا مینوں پتہ۔ تے نیت والا منڈا ہے۔ ہاں، چھوہر چنگا کم کاج کریندا۔ تے ہور سنا، پانی شانی پیواواں؟ بس بڑی مہربانی۔ پانی میں تھوڑا ہی پیتا ہے، میرا سجن اک آ، اوندے کول بہہ گیا لازا، اتھوں پانی پیتا ہے، تے تیرا پانی پیائے ورگا ہو گیا، توں میں رشتہ دے چھڑیا نا۔ تے سب کچھ ہی میرا ہے۔ چنگا پتر، میں جانا ہے۔ نہیں، تیری اپنی خیر ہووے، جیسا میں رشتہ تے دے چھڈیا۔ چلو ٹھیک ہو۔ ہاں۔ چلو، نجمہ بھین وی آ جاندی ہے۔ ہن دسیساں بھئی چاچا آیا یا تیرے رشتے واسطے۔ مڑ جیہڑی گل اوہدے دل وچ ہوئی نا، او مینوں دس چھوڑیسی، مڑ اس مطابق ٹر پوساں۔ اوئے ہوئے، گرمی بہوں ہے، بھائی کہ مڑ اونہالا آ گیا، سیالا وڑن نوں کاہلا۔ ہاں تریر، توں ابو نال کیہڑی لک کے میرے توں علیحدہ گل کی کرنی ہے جی؟ اے گوری، تیرے واسطے خوشخبری ہے۔ اچھا۔ میرا وی ایہو دل مندا ہا۔ ایہدا مطلب ہے، توں واقعی اس خوشخبری واسطے خوش ہیں؟ ہاں جی۔ ہور سناواں؟ ہاں جی، سنا۔ میں نا نجمہ نال شادی کروں ہاں۔ چاچے نوں میں گھل چھڈیا رشتہ منگیا۔ تے امید ہے مینوں نجمہ وی نہ نہیں کردی۔ تے تینوں کی ہویا؟ تیرے چہرے توں کیوں رنگ اڈ گیا؟ میں تیرے نال پیار کردی ہاں۔ ایہہ گل نا اپنے ذہن وچوں، دماغ وچوں بالکل کڈھ دے، ٹھیک ہے؟ میں تینوں بھیناں بجا سمجھنا، صحیح ہے؟ میں تینوں اج تائیں اس نظر نال نہیں ویکھیا۔ تے البتہ گل دل دی ہوندی تے میں نجمہ نال پیار کردا تے تیری سہیلی ہے، تینوں اس توں وڈی خوشی کائی نہیں کہ تیری سہیلی تیرے کول ہمیشہ واسطے آ جاسی۔ ہاں، تے اللہ کرسی، توں پریشان نہ ہو، تیرے واسطے اک رشتہ، چنگا چنگا رشتہ ڈھونڈساں، میں خود ڈھونڈساں، تیری شادی کرساں اسی۔ ہاں۔ میں ابو نوں آکھساں، مگر میرا رشتہ کرے وی نہ، میں کرنا ہی نہیں۔ او پاگل ہو گئی؟ ایہہ دس او، میں تینوں نا وڈیاں بھیناں طرح سمجھنا، تے ایہہ گل ذہن وچ کڈھ چا، میرا تیرے واسطے کوئی ایسا ارادہ نہیں، تے دوبارہ ایہہ گل میرے سامنے نہ کریں پئی۔ میری بھین، گل سن، توں انج کر او، مینوں نا بڑی ڈاڈھی بھکھ لگی ہے، میرے واسطے روٹی تاں پکا چا۔ گوری، کی ہویا گوری؟ کی ہویا گوری؟ مینوں دس تاں سہی کوئی گل۔ ہویا کی ہے؟ میرا پھیر تیرے لوں رشتہ نہیں منگن گیا، تے میں اوندے نال پیار کرنی تے او تیرا رشتہ منگن گیا۔ علی! ہاں جی۔ نی توں کملی تے نہیں؟ خیر تے ای؟ میں اوندے نال شادی کرینی آں۔ تیری اکھ چ میں ہنجو نہیں برداشت کر سکدی۔ چپ کر۔ توں میری بھین ہے، توں میری دوست ہے۔ میں انج نہیں تینوں ویکھ سکدی۔ چپ کر۔ چل، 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 چپ، چپ۔ کملی، رویندا نہیں، اتوں مکا۔ میں آپ خود انکار کر دیساں شادی توں۔ میں اس نال شادی نہیں کریندی۔ چپ کر۔ چل آ گھر، اٹھی پانی دیواں تینوں۔ اٹھی۔ اللہ چپ کر، چل اٹھی پانی دیواں تینوں، آ گھر۔ اتوں اٹھی۔ بس کر روون دی، آ۔ سچی توں اونوں جواب دے دیسیں؟ میں اونوں نہ کر دیونی، میں اونوں کی کرنا؟ میں نہیں شادی کرینی اوہدے نال۔ چل۔ یار، بڑا دور تے پیا ہویا میں۔ کیوں، خیر ہوئے؟ تینوں اک سچی گل دساں؟ دس۔ توں اے میرا بیلی نکیاں لا دا۔ اچھا۔ تیرے کول میں کوڑ جھولی بھناں۔ کیڑا؟ میں جیڑا تینوں آہنا نا بھئی میرا نجو نال دعا سلام ہے تے اسی ملدے ہاں، ایہہ سارا کوڑ ہے۔ مطلب تیرا انہاں نال سلام دعا کوئی نہیں، ملدا شلدا کوئی نہیں انہاں نال؟ کوئی نہیں، دل بہوں کریندا ہے مزمل، عزت ہوندی اپنے اختیار وچ۔ بھیڑ توں بھیڑ سوانی وی بندے دی بے عزتی کر لوے نا تے کر لوے۔ بالکل، ایہہ تاں گل ہے۔ تے جیڑی من پسند عورت ہے نا، او اگر او بے عزتی کرے نا یا بے رخی کرے، اوہدی بڑی تکلیف ہوندی۔ تے میں تینوں ڈھیر دی گل دساں۔ ہن جینوئن گل دس، وچلی گل کی ہے؟ وچلی گل اے بھئی مینوں او بہوں پسند ہے۔ اچھا۔ تے ایڈا سخت مزاج ہاں میں، کمیاں واسطے، رعیت واسطے، یاراں بیلیاں واسطے۔ او تاں مینوں پتہ ہے نا، او گل نہ توں نہ ہی کر، او میرے دل تے لکھی ہوئی ہے، توں اگلی گل کر۔ بس، او جس ویلے گھومدی ہے نا، دل نہیں کردا گل کرن کان، بھئی ہو سکدا نہ چا کرے تے دل ترٹ جاوے۔ اک میری ونگار تاں کڈھ۔ بے فکر ہو جا۔ اے توں مینوں گل اگے کرے ہا نا۔ اگے تے ہن یار تک کم ہو گیا ہویا۔ یار، اگے پتہ ہی کی گل سن، میں اگے کیتی نہیں بھئی ایویں ڈیمبری بنائی رکھیا تے ہن مینوں ہول پوندا پیا ہے بھئی میں دساں کوئی نہ، اوہدے دل وچ میرے کان ہووے۔ او کس دے اگاں ٹر پوے۔ اگاں ٹر کی پوے یا کوئی رشتہ لے کے اوتھے وگ جاوے۔ میں تاں مر گیا۔ توں بے فکر ہو جا۔ بیلی بیلیاں دے کم کرے۔ میں اج ہی جاندا۔ میں اوہدے نال جا گل کردا۔ بھاویں پیر نپنے پون۔ بے فکر ہو جا، تیرے پچھے جان وی دے چھڈساں گے۔ ہک جیویں مینوں شک پوندا ہے نا، دل اوہدا وی میرے کان کریندا ہے۔ جتھے بیٹھے ہوویے نا، اوتھے ہی آندی ہے۔ ایویں کہ نہیں؟ بالکل۔ ایں ولا کے وی نا، 100 کوہ دا ولا کھا کے ساڈے کولوں لنگھدی۔ او وی تے اوہدی سہیلی وی، پتہ نہیں، مینوں سمجھ نہیں آ رہی، اوہدی سہیلی وی تیرے ویکھ کے بہوں ہسدی ہے۔ آ دوئی گوری، ایہدا ناں گوری رکھیا ہویا نا، اونج کالی، ایہہ کی رولا؟ اوئے، اونوں دلاسا دیون واسطے۔ دلاسا؟ ہاں۔ میں وی تاں اپنے دل نوں دتی ودا نا۔ اوئے بے فکر ہو جا، ہن تاں مینوں دس نہیں چھڈیا، ہن ایندا حل ویکھ ہوندا۔ گل سن، موٹر سائیکل جیڑا نا، تینوں 125 دی بہوں شوق ہے۔ او مڑ کر لیساں میں۔ اپلائیڈ فار کڈھا کے دیساں، مک گئی۔ میں اوہدے نال جا گل کردا۔ پکی گل؟ دعا کر، من جاوے سہی۔ دعا میں کدی کیتی کوئی؟ کر، پیار پچھے نا بہوں کجھ کرنا پوندا۔ تینوں سکوٹر نہیں ملے؟ او سکوٹر تے مڑ الگ گل ہے نا، ہور وی بڑا کجھ کرنا۔ اک گل سن لویں مزمل۔ ہاں۔ خوشخبری لے کے آویں۔ دعا کر، لے کے آساں۔ ٹھیک۔ چلو ٹھیک۔ چلو، اوہدے تک گل اپڑ گئی نا۔ او جھکدی پئی ہے، تے ایدوں میں جھکدا پیا۔ مزمل منہ پھٹ جائے، کسے گل لا ملے سی۔ اوئے ہن اوراں نیچے آؤ یا تہاڈے پیر پھدنے نو۔ اوئے کلو، پیو کدے؟ او بسم اللہ، بسم اللہ، ہیں؟ پیو کدے؟ اے ادھے میرے مدر ہونے آئے تے ہن میرے ابے دے مدر نے۔ توں تیرے تے لا پئی سی ساج بناؤ آ پیو پتر۔ ہیں؟ جی موت۔ ابا تاں دے ہویا رتے متے۔ ساڈی بوڑھی مر گئی ہے تے او دیگ پکاونی ہے۔ دید پتھاونی بڈھی مر گئی۔ ہاں۔ تے مڑ تسی تل دسو آ، تے میں ابے نوں نہ جاون دیواں ہم۔ بے لوٹی آ۔ سانوں پتہ ہی ساڈی بڈھی مر جاونا ہے۔ اچھا، اچھا، اچانک موئی ہے۔ اچانک ہی بندہ مردا ہے، کوئی موت دا پتہ ہوندا ہے؟ چلو انج ہے، تسی میرا تے ہور صلاح ہے۔ کی؟ کوئی ہور نائی نہ سدیا، نہیں تاں تینوں پتہ سالاں دول تار چھڈیندے نے۔ بڈھڑی نوں پیٹی چ بند چا دھرو۔ اچھا۔ تے بلادری نوں ٹاہلی تے لا دھرو۔ اتنا ٹائم ابا وی آ جاسی۔ توں مینوں اے دس بھئی میت بھلا گھر رکھدا ہے کوئی بندہ؟ ہاں؟ اگے تاں تیری زبان چلدی آ، ہن نال نال تیرے ہتھ وی بجنے شروع ہوئے ہوئے۔ ہتھ نہ چلاواں تاں توں سدھا ہی نہیں ہوندا۔ چلو ٹھیک ہے، میں ابے آل نال فون کرینا۔ ہاں، تے فون کر، جے آمدا تے بس چلو۔ تی دیو؟ ہاں؟ تی دیو؟ اسی؟ ہاں۔ نمکین چاول تے مٹھے۔ او بیڑا بڈے تے چس نہ رہے تہاڈا۔ نمکین تے دودھنیاں دے ہویا۔ آئے موچیاں دی پھوتڑی ہوئی۔ اچھا۔ ادلے ٹٹے دا دوش دتا، ساری بلادری خوش ہو تے ڈئی ہے۔ اچھا۔ تہاڈی بڈھڑی اتنا سونا رس تے ڈئی ہونی، روپیے رس تے ڈئی ہونی، او تے اس واسطے ڈتو ہو۔ صحیح گل ہے، جے شے بچت کر کے رکھی ہے اس، او ساری اسی لا چھوڑیے۔ سیاݨا کیڈا ہے؟ ہاں، کتے دی بوٹیاں چھکݨ والا۔ پتہ نہیں ہن ابا چاولاں واسطے آمدا ہے یا نہیں آمدا، دو شرطے تے میں ابے نوں بڑا تردید دا دلینا۔ چلو، چلو۔ رنگو، رنگو ودا ہے؟ ہنے آ جا۔ رنگو ودا ہے؟ آئی تاں کوئی نہیں ودا۔ چلو شکر ہے نہیں ودا۔ تیرے نال اک گل کرنی آہی میں۔ میرے نال گل کرنی ہے؟ ہاں۔ بہو۔ بیٹھا۔ مینوں تاں بڑی خوشی ہوئی کہ تسی آئے ہو۔ گل کراں، ناراض نہ ہوسیں؟ تیرے واسطے تاں ساڈی جان وی حاضر ہے، بولو، دسو۔ او میرا بیلی نہیں واجد؟ ہاں جی۔ او نا تیرے نال بڑا پیار کردا ہے۔ تے مینوں لگدا ہے توں وی اوہدے نال پیار کردی ہے، کیونکہ جتھے اسی بیٹھے ہوندے ہیں نا، توں مگر مگر ہوندی ہے۔ اے تسی کی گل کردے پئے ہو؟ میں صحیح گل کردا پیا، توں وی اوہدے پچھے ہوندی ہے، او وی تیرے نال پیار کردا ہے۔ اے کی گل کردے؟ اتوں اٹھی، کی گل کریندے پئے ہو؟ میں واجد نوں گھاہ ہی نہ پاواں، میں تاں اس دے بارے کدی سوچیا وی نہیں۔ میں تاں تیرے پچھوں جانی ہاں، میں تاں تینوں ویہنی ہاں، میں تیرے نال پیار کرینی ہاں۔ بیلی ہووے نا، تیرے رنگے ہووے۔ تے ہن تے چلو توں مینوں گل دس ہی سکدے۔ اچھا، ہن میں نا شامی اپنے بھرا نوں، چپ کر، ہن تیرا کم مک گیا، توں چپ کر۔ شامی گھلاں اپنے بھرا نوں۔ نہیں، توں غلط سمجھدا پیا۔ کی مطلب؟ او میں اوہدے نال گل کیتی ہے۔ ہاں۔ او تیرے پچھے نہ آندی، او میرے پچھے آندی ہے۔ او میرے نال پیار کردی۔ نمک حرام، تیری اتنی جرأت ہو گئی ہے، جیہڑی بکواس کرے۔ واجد، اے کی کریندا پیا؟ چھوڑ دے۔ توں میرا بیلی، میں تینوں اپنے گھر گھلیا تے توں پیا آہنا تیرے نال پیار کردی۔ میں تیری ہی گل کیتی ہے، لیکن او میرے نال پیار واجد، چھوڑ دے۔ نکل جا۔ میری اک سہیلی آ، اوہدے پتریر میرا رشتہ منگیا، تے میں اوہدی اکھی چ ہنجو نہیں برداشت کر سکی، تے میں انکار تے کر دتا رشتے توں۔ تے تسی دو ہنساں دا جوڑا آپس تے لڑدے پئے ہو۔ تہاڈے تے اتنا پیار آہی آپس تے۔ اے نمک حرام بنیا نوں میں اپنے کان گھلیا تے اپنی گل کر کے آ گیا۔ اے نہیں نمک حرام، اس دا کوئی قصور نہیں۔ توں میرے نال پیار نہیں کردی؟ میں تیرے نال نہیں کریندی، میں اس دی خاطر آندی ہاں، میں اس نال پیار کریندی۔ تہانوں غلط فہمی ہوئی ہے۔ او تاں گیا تیرے واسطے، اس گل کیتی ہے کہ واجد تیرے نال پیار کریندا۔ تے میں اس نوں چماٹ مار دتی، میں کہ نہیں، میں تیرے نال پیار کریندا، توں اے گل کیوں کیتی؟ اس دا کوئی قصور نہیں، کوئی غلطی نہیں اس دی۔ تے تسی نہ لڑو آپس تے، تہاڈے چ کتنا پیار ہے، تسی دوست ہو، سارے یار۔ جگری یار ہو۔ میرے کول تاں لفظ ہی کوئی نہیں، میں کیویں تیرے کول معافی منگاں؟ یار، تینوں پتہ کہ میں تیرے پچھے جان وی دے سکدا۔ میں اک عورت پچھے یار تیری گلوین نہ پئی، ساری زندگی تیرے نال اچا ہی کدی نہیں بنیا۔ عورت جیہڑی ہوندی نا، آون ونجن دی چیز ہوندی، عورت تے تینوں ہور وی مل جاسی، ایہدے ورگا جگری یار تینوں نہیں ملنا۔ صحیح آہندی پئی توں۔